قرآن حکیم دے وچ موجود اے، ہر مرض دا فقط علاج اے۔ ایہدی برکت نال کئی شاہ ہو گئے، جیہڑے کل تک ہن محتاج اے۔ سردار تصور نبیاں دا، پائی بیٹھا اے عرش تے تاج اے۔ جتھے میم تے عین دا راج ہووے، اوکوں آہدے ہن معراج اے۔ اور اس دور اچ لفظ وفا دا کوئی نہیں تے بالکل بدظن ہو گئے آں۔ جداں ساڈیاں اج تائیں منیاں ہی کہیں نہیں، اسیں آپ ان من ہو گئے آں۔ ایہہ بہتر اے موت زندگی نالوں، مڈھ ہرن سجن ہو گئے آں۔ ہجر دی قبر اچ راہ تصور، بے کفن دفن ہو گئے آں۔ اوہدے ہوٹھ یاقوت تراشے ہوئے، دند موتیا با ترتیب اے۔ لفظاں وچ دیندا اے راز مکیر، اکھیاں وچ کشش صلیب اے۔ مخروطی بدن اے مل مل دا، راہ سائیں شاہکار عجیب اے۔ گلاں کردیاں تاڑیاں مار کے ہسدا اے، کرے کی مخلوق غریب اے۔ ڈھونڈ کے ملنا محض بے صبری، ڈھونڈیاں سجن نہ ملے۔ مصر کنعان اچ وتھ کوئی ناہی، رب آپ گھتائی اے ڈھل اے۔ ساڈے یار دے ملن دے کوڑ وی گئے، کیتی کوشش ملن تے دل اے۔ ملاقاتاں راہ سائیں امر تے ہوسن، رکھ سینے صبر دی سل اے۔ کئی ڈاڈھے تے کئی ساویں ہینے، رنگ بھریا رب دا جگ اے۔ اساں سمیاں، نچیاں، رنیاں، ہسیاں، دل یار دا موہ نہ سکے۔ ہن ہک ہک ساہ ماہ سیم بھریا، ویکھو کے تائیں جندڑی تگے۔ ڈھئی یار دی طرفوں ہار منور، مر ونجاں ہا گھڑیو اگے۔